محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. ہمارے سامنے حضرت مولانا احمد حسن ساجد صاحب ذرا اپنی بیداری دا ثبوت دیو. نعرہ تکبیر. کوئی نہیں ہلدے جلدے نہیں پہ, آواز نکلنی چاہیے دیئے. نعرہ تکبیر. حضرت مولانا احمد حسن ساجد صاحب. ساؤنڈ والا بھائی بیٹھا ہے تے آواز صاف کرو, ذرا بیس بند کر دیو بالکل تھی. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم اجعلنا مباركا أينما كنا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ونزع المواد
القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وكفى بنا غاصبين. کوئی بن گیا رونق اکھیاں دی، کوئی چھوڑ کے شیش مغل چلیا، کوئی پڑیا ناز تے نخریاں وچے، کوئی ریت گرم تے تھل چلیا، تے کوئی بھول گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد خل چلیا، اتے گھر کوئی یار مسافر گئے، کوئی اج چلیا کوئی کل چلیا. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسط. درود و سلام امام کائنات امام اعظم امام دین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی. زی وقار معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات مکرمات، پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اڈ دا اس مقام تے جمع ہونا، احباب دا اڈ دی اس تبلیغی اصلاحی فکر آخرت کانفرنس دا اہتمام و انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. حضرات، نبی پاک علیہ السلام دا ارشاد گرامی، آپ علیہ السلام نے فرمایا اتقوا الظلم فإن الظلم ظلمات یوم القیامہ. ظلم قیامت دے اندھیریاں دندروں ایک اندھیرے، جڑا ظالم بندے قیامت والے دن اندھیرے دے اندر ہوئے گا، یعنی او دا ٹکانہ جہنم. کسے دی جائیداد تے قبضہ کرنا اے بھی ظلم، کسے نو وراثت دا حق نہ دینا اے بھی ظلم، کسے نو نہ حق قتل کرنا اے بھی ظلم. بڑیاں ساریاں باتاں جڑیاں ظلم دے زمرے دے اندر آندیاں، لیکن آج دی نشست دے اندر میں تو احباب دے سامنے ایسے ظلم دا تذکرہ کرنا چاہنا جو ساڑھے معاشرے دے اندر ظلم نہیں سمجھے جاندہ. وہ ہے کسے دے حق نو مارنا، والدین دے حق نو مارنا اے ظلم ہے. بھیناں بھراواں دے حق ادا نہ کرنا اے ظلم ہے. رشتہ داراں دے حق ادا نہ کرنا اے ظلم ہے. یتیماں غریباں دے حق ادا نہ کرنا ظلم ہے. پڑوسیاں محلے داراں دے حق ادا نہ کرنا اے ظلم ہے.
غریباں مزدوراں ملازمہ دے حق نہ ادا کرنا اس ظلم ہے۔ اور اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمائے، آئیے سننا اللہ دا قرآن بڑے پیار بڑی محبت نال اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر کی اعلان فرمایا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے نے وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَكَفَى بِنَا حَاسِبِينَ۔ فرمایا کائنات دے لوگو، قیامت والے دن اسی ترازو قائم کرانگے، انصاف دا ترازو اللہ دی بارگاہ دے اندر اساں ساریاں جانے قیامت قائم ہونی ہے۔ جن نے جو دنیا تے جدے نال کیتا او دا قیامت والے دن جا کر کے حساب دینا پینے۔ اللہ فرماتے نے اسی ترازو قائم کرانگے، انصاف والا ترازو، پاکستان دا ترازو نہیں جتے وکیل وک جاندے نے، جتے جج وک جاندے نے، جتے عدالتاں وک جاندیاں نے، جتے گواہ وک جاندے نے، او احکام الحاکمین دی عدالت دے۔ اللہ فرماتے نے فلا تظلم نفس شیئا، کسے جان تے کوئی ظلم نہیں کیتا ڈے گا۔ وَقَفَا بِنَا غَاسِبِينَ، حساب بھی اسی آپ لوانگے۔ حضرات اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر پیغام دیتا ہے، دنیا تے جو کرو گے قیامت والے دن دا حساب دینا پینے۔ میں اس ضمن دے اندر جامع ترمذی دی روایت پیش کراں، حضرت عائشہ صدیقہ تجیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی زیادہ محترمہ فرما دیا نے، میرے پیغمبر تشریف فرماؤ، رحمت کائنات علیہ السلام دے کے صحابی چل دے آئے، مالدار صحابی نے، نوکرہ ملازمہ والے صحابی نے، انج کہہ لو چودھری قسم دے صحابی نے، میرے پیغمبر علیہ السلام دے کڑائے آ کر کے کہندے نے سونیاں تواڈے لک گل کرنا چاہنا ایک مسئلہ پوچھنا چاہنا، پوچھ پیاریا کی کہنا چاہنے؟ کہندے سونیا میرے کچھ غلام تے نوکر نے میری خیانت بھی کر دینے تے میرا جھوٹ بھی بول دینے، جدوں جھوٹ بول دینے خیانت کر دینے میں انہاں نوں مارنا ویاں تے انہاں نوں ڈانٹنا ویاں۔ سونیا قیامت دے دینے میرا تینہ دا معاملہ کیویں بڑھے گا؟ حضرات دل تھام کے بعد سماعت فرمانا، آڈ تیسی ظلم کر لگیاں ڈر دے نہیں، آج ہاتھ اٹھان لگیاں ڈر دے نہیں، آج ہاتھ چلان لگیاں ڈر دے نہیں، آج زبان کھولن لگیاں ڈر دے نہیں، آج زبان چلان لگیاں ڈر دے نہیں۔ آوے کو صحابی کنہ ڈر دا پہ آئے، میرے پیغمبر علیہ السلام نو کہندے نے سونیا دسو نا قیامت والے دن میرا تینا دا کی معاملہ بڑھے گا؟ آپ فرماتے نے صحابیہ قیامت والے دن تیری ڈانٹ تے تیرا مارنا، انہاں دا جھوٹ بولنا تے خیانت کرنا، انہاں نو پلڑیاں دے اندر رکھیا جائے گا۔ اگر پلڑے برابر ہو گئے وزن برابر ہو گیا تے بچت ہو جائے گی، اگر تیری ڈانٹ ود گئی تے قیامت والے دن تینوں اس ظلم دا حساب دینا پے گا۔ اللہ دی قسم جامع ترمذی دے الفاظ نے، میرے پیغمبر دے صحابی نے جملے سنے نے تے اچھی اچھی رونا شروع کر دیتا ہے، چیخاں بلند ہو گیا۔ میرے پیغمبر فرماتے نے کی گویا میرے صحابی نو انہیں قرآن نہیں سنیا، وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَكَفَى بِنَا حَاسِبِينَ۔
اللہ اللہ فرماندے نے قیامت والے دن ترازو قائم ہوئے گا میں حساب لواںگا جو روندا روندا صحابی پتہ کی کہندے سونیا گواہ ہو جاؤ میرے جننے بھی نوکر تے غلام نے میں ساریاں نو آزاد کر دیتا ہے نہ نوکر ہونگے نہ غلط کام کرنگے نہ میں ڈانٹاں گا نہ قیامت والے دن میں نو حساب دینا پوے گا اللہ اکبر آج مسلمان تو ڈر دئی کوئی نہیں تینو خوف ہی کوئی نہیں قیامت دے دن دا قبر دے دن دا اللہ اکبر آؤ میرے پیغمبری صلاۃ والسلام نے کائنات دے لوگاں نو پیغام دیتا ہے حق ادا کرنے نے کسے دا حق مارنا اس ظلم تے اللہ تعالی نے قرآن پاک دیے کایا مبارکہ دے اندر میں نو توانو جین دا طریقہ دس دیتا ہے اللہ فرماتے نے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا ملکت ایمانکم ان اللہ لا یحب من کان مختالا فخورا اللہ میں قربان جاما ترجمہ سماعت کر دیا جانا امام تادہ کر دیا جانا اللہ فرماتے نے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اے کائنات دے لوگو عبادت اللہ دا حق کے اس عبادت اللہ دے حق دے اندر کسے نو شریک نہیں کرنا نظرہ رب دا حق کے کسے اور دے نام دیا نہیں دینیا نیازاں رب دا حق کے کسے اور دے نام دیا نہیں دینیا سبیلہ رب دا حق کے کسے اور دے نام دیا نہیں لگانیاں دیکھا رب دا حق کے کسے اور دے نام دیا نہیں چڑھانیاں اللہ سجدہ رب دا حق کے کسے اور دے سامنے نہیں کرنا رکوع تے قیام رب دا حق کے کسے اور دے واسطے نہیں کرنا کیوں وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا عبادت اللہ دیا کرنیاں نے تے دے اندر رب دا کسے نو شریک نہیں کرنا انج سمجھو بندہ عبادت کر دیتے پڑھ دائے ایاک نعبد و ایاک نستعین اللہ تیری گی عبادت کرنیاں تے تیرے کوئی مدد مانگنیاں میں انج لگ دے بندہ رب دے سامنے خات بن کے کہندا ہے سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا جنہ جنہ نو لوڑے ذرا گج کے کو سبحان اللہ سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان گھر موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان گھر موڑ مالکا ساڈا خالق تے مالک تو عرش والیا ساڈا داتا تے رازق تو عرش والیا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھائے شیطان گارے موڑ مالکا سانو تیریاں پناواں دیے جنہ نو لوڑے ذرا مل کے منال پڑھو سانو تیریاں پناواں دیے واڑی لوڑ تو پتا چلے گا تسی کنی تقریر سننا چاہتے جے ادھا گھنٹا پونا گھنٹا گھنٹا ڈیڑھ گھنٹا سانو تیریاں پناواں دیے ادھا کو گھنٹا کٹ جاؤ گے امید ہے سانو تیریاں پناواں دیے
लोड़ मालिका मल्ली बैठा है शैतान गारे मोड़ मालिका सानू पालना है तुम सानू पालना है तुम किवें जावां दारे छड्ड के तेरे बूहे विच बैठा मैं लकीरां कढ के देवा अखियां दा पानी मैं नचोड़ मालिका मल्ली बैठा है शैतान गारे मोड़ मालिका मैं मन्निया के तेरे बुए सजदा नहीं मेरा सजदा जो तेरे लेक सजदा नहीं पर साडा तेरे बाजुल नहीं कोई होर मालिका मल्ली बैठा है शैतान गारे मोड़ मालिका सानू तेरियां पहनावां दिए लोड़ मालिका मल्ली बैठा है शैतान गारे मोड़ मालिका अल्लाह दा कुरान की ऐलान कर रहे फरमाया औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम वाबुदुल्लाह वला तुशरिकू बिही शैया वबिलवालिदैनि इहसाना वबिदिल कुर्बा वल यतामा वल मसाकीन वल जारि दिल कुर्बा वल जारिल जुनुबि वस्साहिबि बिल जंबि वब्निस सबील वमा मलकत अयमानुकुम इन्नल्लाह ला युहिब्बु मन कान मुख्तालन फखूरा अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा अल्लाह फरमाते ने कायनात दे लोगो इबादत मेरा करके ते हक किसे नू देना नहीं देना अल्लाह ने अपना हक बयान करन तो बाद हुकूकुल इबाद दा आगाज कीता ते किथों कीता है अल्लाह फरमाते ने वबिल वालिदैनि फरमाया कायनात दे लोगो तुहाडे वालिदैन दा हक है कि उन्हां दी इज्जत कीती जाए उन्हां दा अदब कीता जाए उन्हां दे एहतराम कीता जाए कई उलमा तर्जमा करदे ने वबिल वालिदैन ihsana वालिदैन ते एहसान कीता जाए बिल्कुल ऐसा तर्जमा नहीं बनदा बंदा सारी जिंदगी अपने मां बाप दी इज्जत करदा रहे मां बाप ते एहसान कर सकदा नहीं कर सकदा मैं ज़िमन दे अंदर बात बयान कराऊं इमाम बुखारी रहमतुल्लाह की ताला ने अपनी किताब अल अदबुल मुफरद दे अंदर एक वाकया नकल कीता है हजरत अब्दुल्ला बिन उमर रज़ियल्लाहु ताला को दे हवाले नाल एक दिन हजरत अब्दुल्ला बैतुल्लाह दे मदाफ दे अंदर बैठे ने एक नौजवान बैतुल्लाह दा तवाफ करदियां हजरत अब्दुल्ला दे करीब आ करके खड़ा हो गया वो खातब करके कहंदा अब्दुल्ला जी मेरे वाल वेखो अज जिवें मैं अपनी मां नू अपने कंधियां ते उठाए अज तो पहला कई मरतबा मैं अपनी मां नू अपने कंधियां ते उठा करके बैतुल्लाह दा खंड करवा चुके हूं क्या मैं अपनी मां दा हक अदा कर दिते हजरत अब्दुल्ला दियां अखां डुल पईयां ते रो करके फरमांदे ने तू हक अदा करन दी गल करने तू ते ओ भी हक नहीं दे सकिया जेड़ा तेरी मां ने तेनू जन्म देन लगियां तकलीफां बर्दाश्त कीतियां सड़े वबिल वालिदैनि ihsana
والدین دا کے ساری زندگی انہاں دی عزت کیتی جائے انہاں دا ادب کیتا جائے انہاں دے احترام کیتا جائے اللہ دے قرآن دا دوسرا مقام ہے اللہ فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا کائنات دے لوگو تواڈے رب دا فیصلہ عبادت اللہ دیاں کرنیاں نے والدین دی عزت کرنی ہے انہاں دوواں ہستیاں جنروں امی جان مل جان ابو جان مل جان یا ایک مل جائے یا دوویں مل جان فرمایا فلا تقل لهما اف والدین دا حق ہے کہ انہاں نوں اف تک بھی نہ کیا جائے اللہ میں قربان جاواں ولا تنخرهما والدین دا حق ہے کہ والدین نوں چھڑکیا نہ ڈائے لوگوں علماء تشریف فرما لے اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر دو ہستیاں مخاطب کرم دا طریقہ دسیا ہے اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اے کائنات دے لوگوں جدوں میرے محمد نال گل کریا کرو تے اپنیاں آوازاں نیویاں رکھیا کرو تے دوسریاں ہستیاں والدین نے اللہ فرماتے ہیں وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا ایسے انداز میں اپنے والدین مخاطب کرنا ہے تسی اپنے ماں باپ نو بلاؤ تواڈی زبان وچوں جملے نکلن تواڈے ماں باپ دے دل جندروں تواڈے واسطے دعاواں نکلن اللہ اے طریقہ والدین مخاطب کرم دا اور اے حق کے عزت نل مخاطب کیتا دے ادب نل مخاطب کیتا دے پیار نل مخاطب کیتا دے میں کہنا کائنات دے نرم تو نرم جملے لیا کر کے اپنے ماں باپ واسطے استعمال کیتے جان ماں باپ دی عزت دا حق ادا ہو سکدا نہیں اتحالے ہر کائنات دا سخت جملہ اپنے ماں باپ واسطے قرآن کہندا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا اپنے والدین نو عزت والے جملیاں نال بلانے ادب والے جملیاں نال بلانے اور میرے تواڈے والدین دا ساڈے تے حق کی توجہ کرنا میں ایک واقعہ بیان کراں تاکہ امام تازہ ہوئے حبیب کبریا جناب محمد صلی اللہ ماشاءاللہ تھک گئے ہو درود پاک پڑھو ذرا گوڑے چھڑ کے بیدار ہو کے اشار ہو کے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام تشریف فرماؤ ایک نوجوان چلدا میرے پیغمبر علیہ السلام دی خدمت دن رات رہا خدا را توجہ میرے وال کرنا میرے پیغمبر علیہ السلام نو آ کر کے کہندا سونے آؤ میں تواڈے نال ایک گل کرنا چاہنا وا بول جوانا کی کہنا چاہنے سونے کمائی میں کر کے لے آنا وا پیسے میں کمانا وا محنت میں کرنا وا تے گھر لے آ کر کے پیسے رکھ دینا میرا باپ میری اجازت تو بغیر میرے پیسے خرچ کر لیندا ہے پوچھو نا میرے ابو نو کیوں میرے باپ میری اجازت تو بغیر میرا پیسہ خرچ کر دینے میرے پیغمبر علیہ السلام نے اپنے صحابی نو بلایا فرماندے نے صحابیا جا اس نوجوان دے بزرگاں نو بلا کر کے لے آؤ یہ نوجوان جناب دے بزرگاں دے کول میرے پیغمبر دے صحابی چل دے گئے دروازہ کھٹکھٹایا بزرگ باہر نکلے نے نبی پاک دے صحابی کہندے نے بابا جی وانو نبی پاک علیہ السلام بلاندے پے نے تواڈے بیٹے نے تواڈیاں نبی پاک دے اگے شکایتاں لگائیاں نے اوئے ٹولن تحصیل ڈس کے دے عباسیہ اللہ دی قسم اولاد میری گئے تے کسے اور دے اگے جا کے شکوے کرے تکلیف تے ہوندی ہے نا دل تے ضرباں تے چوٹاں تے لگ دیاں نے نا اے جناب بزرگ نالے میرے پیغمبر دے وال چل دیاں دے نے تے
تے نالے دلی دل دے اندر اپنے دکھ تے اپنی پریشانی ددار کر دے آمدے نے اللہ نے چل دیاں میرے پیغمبر دی خدمت دے اندر پہنچے نہ ڈر دے کام دے دوری کھڑے ہو جاندے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے بزرگوں میرے قریب آ جاؤ اینج بزرگ میرے پیغمبر دے قریب آ کر کے بیٹھ گئے اور نوجوانوں انہاں بزرگاں دے کولے بیٹھیا کرو دکھ سکھ دیاں گلاں کریا کرو اپنے ماپیاں دا درد وڈایا کرو خوشیوں تے پیار دیاں گلاں کریا کرو یاد کرنو ویلا جدوں تو چار پائی تے لیٹے آندا سے تیرا باپ باہروں کم کر کے آندا سی تے سارے جہان دیاں گلاں تینوں سناوندا سی اج تیرا باپ چار پائی جو گھر ہے گئے تے تیرے کول ایک گل دوسری مرتبہ پوچھ لوے تے تو غصہ کر لینے نہ انج نہ کریا کرے نہ بزرگاں دے کول بیٹھیا کر اللہ دی قسم بزرگاں دے کول بیٹھنا بھی رحمت دی علامت ہے بزرگاں دے کول بیٹھنا بھی برکت دی علامت ہے اللہ اکبر میرے پیغمبر نے قریب بٹھا لیا آپ فرماتے نے بابا جی باقی گلاں باپ دے اندر کران گے پہلے او تے گل سناؤ نا جڑے تسی ٹرے آندے سو تے اپنے دل دے اندر اشعار پڑھ دے آندے سو اینڈ بزرگ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چہرے بل ویکھن لگ گئے سونیا او تے گلاں میں اپنی زبان تے نہیں لے کے آندیاں تانوں کیویں پتہ چل گئے لوگو اللہ دی قسم اگر سینے دے اندر دل رکھ دیو تے جملہ سن کے تڑپ جاؤ گے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے بزرگوں مینوں اللہ نے وحی دے ذریعے دس دیتا ہے اینڈ آسمان نال بزرگاں دا چہرہ اٹھیا رو کر کے کہندے نے واہ مالکا جڑیاں گلاں میں اپنی زبان تے بھی نہیں لیاں دیاں تو بھی اپنے محمد نوں دس دتیاں نے اللہ ایتھے ایک گل تے ثابت ہوندی ہے کوئی بیٹا اپنے باپ نوں جھڑکا مارے تے باپ اگوں دی دہشت دی وڈا کر کے چپ کر جائے تے بیٹا کہے کی کر لے میرے باپ نے اللہ دی قسم بے شک تیرا باپ نہیں بولیا اگر زمین تے تیرا باپ ناراض ہو کے چپ بھی کر گئے تے عرشاں والا رب رس جاندا ہے اللہ اکبر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے بابا جی سناؤ نا اپنا دکھ سناؤ نا اپنے اشعار سناؤ نا ایڈے کر کے بزرگاں نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے اپنے بیٹے مخاطب کیتا ہے تے کہندے کینے عربی اشعار دا ترجمہ کہندے نے پترا اگر تینوں کوئی شکوا سی تے میرے نال گل کر لیندا نبی پاک نوں شکایتاں نان دیاں کیڑیاں ضرورتاں سنے او وقت یاد کر جدوں تو پیدا ہویا اس دن تو ساڈیاں ازمائشاں تے پریشانیاں شروع ہو گئیاں تو بیمار ہو جاندا سے ساڈیاں راتاں دیاں نیندراں مک جاندیاں سڑے بیٹا تو کھانا نہیں سکھاندا اسی کھانا پینا چھوڑ دیا کر دے سا اللہ اکبر بیٹا اس آس تے تیریاں پرورشاں کر دے رہے تے نل پیار کر دے رہے تیریاں محبتاں تے نل لاڈ کر دے رہے ساڈا بیٹا جوان ہوئے گا ساڈے بڑھاپے دا سہارا بن جائے گا ساڈا بیٹا جوان ہوئے گا ساڈے بڑھے بارے ساڈے کام آئے گا اور پترا ہن تو جوان ہو گئے اسی بڑھے ہو گیا تیرے اندر طاقتاں آ گئیاں نے ساڈے اندر کمزوریاں آ گئیاں نے اے مسلمان ذرا دل تھام کے بات سماعت فرمانا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام گلاں سنتے پہنے تے بزرگ بول دیاں پتہ کی کہندے نے پترا بڑیاں چاواں نال پالیا بڑیاں لاڈاں نال پالیا ہن تے ساڈی انی بھی عزت نہیں کردا جنی نوکراں تے غلاماں دی کیتی جاندی ہے میرے پیغمبر نے جملے سنے نا رحمت کائنات دی اکھاں چھم چھم وس پیاں نبی پاک کیوں نہ روندے کائنات دے لوگوں میرے پیغمبر نوں تے اپنے باپ دا چہرہ ویکھنا بھی نصیب نہیں ہویا میں عرض کراں گا اپنے بھائیاں دے کول میں درخواست کراں گا اپنے نوجواناں دے کول اگر ماں باپ دا سہارا موجود ہے تے ماپیاں دا حق نہ کھایا کرے ماپیاں دی بے ادبی نہ کریا کرے نہیں تے پوچھ لے انہاں کولوں جنہاں دے باپ ٹر گئے نے دیواراں دے نال لگ لگ کے روندے نے اللہ اکبر دنیا پھر لے باپ دی شفقت وکھری وکھرے جگ تو لاڈ محبت وکھری دنیا پھر لے باپ دی شفقت وکھری
وکھرے جگ تو لاڈ محبت وکھریے اے پچھلے ہفتے دی گل میں ضلع ایبٹ آباد حویلیاں دے در پروگرام کن واسطے گیا میری گفتگو تو پہلے ایک 15 سالہ بچہ اینے کر کے انہیں حفظ مکمل کیتا تے آخری سبق سناندہ اینے کر کے پریشان ہو گیا رون لگ گیا یہ سبق مکمل ہوئے تے سٹیج سیکٹری کھڑا ہویا کر کے کہندا ہے اے جڑا بچہ عادت میں 2 سال پہلے دے والدین نے انہوں حفظ دے اندر داخل کرایا اور امید ظاہر کی تھی ساڈا بیٹا حفظ مکمل کرے گا اسی اختتام تے بڑا وڈا جلسہ کانفرنس کراواں گے پر افسوس ہے 2 مہینے پہلے اس بچے دے والدین دا ایکسیڈنٹ ہوئے تے دوویں اللہ نو پیارے ہو گئے اللہ کو اکبر لوگوں نصیباں والے بچے جنہاں نو اپنے ماپیاں دے سامنے اپنیاں کامیابیاں دے اظہار کرم دا موقع مل دے پتہ جنہاں ماپیاں دا سینہ چوڑا ہو جاندہ میرا بیٹا حافظ قرآن بن گئے ماپیاں دا اللہ دی قسم غوثلہ بچ جاندے میرا بیٹا عالم دین بن گیا ہے میں اپنی گال کراں اسی مدرسے دے اندر پڑھ دے جدوں جمعرات نو جانا میں اپنی والدہ محترمہ نو ویکھیا اینے کر کے تہجد دا وقت ہونا تے ماں جی نے خط اٹھائے ہونے دعا کر دیا ہونا اللہ میرے پتر نو اپنے دین واسطے منتخب کر لے اللہ دی قسم اج اللہ تعالی نے پوری دنیا دے اندر عزت عطا کیتی ہے پر والدین دنیا تو ٹر گئے نعمتاں موجود نے تے عزت کر لے اور دنیا تیرے لے باپ دی شفقت وکھری وکھرے جگ تو لاڈ محبت وکھری باپ دی گلا شیری شیر بنا دیندی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی وکھرے جگ تو لاڈ محبت وکھری دنیا تیرے لے باپ دی شفقت وکھری جگ تے سانی کیڑا باپ دی الفت دا نبی پاک فرمایا باپ گبوغا جنت دا رتب رب ودائے عزت وکھری دنیا تیرے لے باپ دی شفقت وکھری راگ غمان دے ساجد کدوں علاپ دینے سر تے جنان دے سائے سلامت باپ دینے ویر ویران دے در دی غون دے تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج او ویرا تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ مرے سر ننگا گھووے تے ویر مر کنڈ خالی ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی تے کپڑا پٹے تے لائے تروں پاؤ تے دل پھٹے کس سینہ ماپیاں باجی محمد بخشا تے کی مرنا کی جینا شام پئی ہمنیاں ڈیگر ویلا تے پنچھی گرانو آئے او نہیں آندے پھر او ویرا تے جنانو
موت لے جائے راگ گمان دے ساجد کدوں علاپ دینے سر تے جنہ دے سائے سلامت باپ دینے اے نہ کولے جگ دی دولت وکھریے دنیا تیرے لے باپ دی شفقت وکھریے میں کہنا جس گھر دے اندر والدین موجود نے پاویں ککھاں دی کلیے کائنات دی گھر دولت موجود ہے جس گھر دے اندر ماں باپ کوئی نہیں پاویں کوٹھیاں تے بنگلے نے اللہ دی قسمیں بے رونق تے ویران نظر آندے نے میرے پیغمبر علیہ السلام دے سامنے اے جناب بزرگ اشعار پڑھ دے جاندے نے اپنے دکھ دا دار کر دے جاندے نے رون دے جاندے نے ادھر میرے وال ویکھنا باپ دا حق کنے وہ پیغمبر جڑا گاڑیاں کھا کر کے غصے دے اندر نہ آئے وہ پیغمبر جدیاں زلفاں دے اندر کوڑا سٹیا جائے تے غصے دے اندر نہ آئے وہ پیغمبر جدے رستے دے اندر کنڈے بچائے جام تے غصے دے اندر نہ آئے آج میرے پیغمبر نے کو باپ نو روندیاں ویکھیا نہ رحمت کائنات علیہ السلام غصے دے اندر آئے میرے پیغمبر نے نوجوان دا گریبان پکڑا میرے وال توجہ کرنا میرے پیغمبر نے نوجوان دا گریبان پکڑ لیا آپ گریبان پکڑ کر کے نالے چھجوڑ دے پہنے تے نالے فرمان دے پہنے خبردار خبردار آج تو باپ اپنے باپ دیاں گستاخیاں کی دیاں تیرے تے بھی تیرے باپ دا حق کے تے تیرے مال تے بھی تیرے باپ دا حق کے اللہ اکبر اللہ آگے اپنے ماں باپ دا حق ادا کیجئے میں نبی پاک دا فرمان پیش کراؤں آپ فرماتے ہیں سلاست اللہ یدخلون الجنہ العاقل والدی والدیوس والرجل نبی پاک فرماتے ہیں تین بندے جنت دے اندر نہیں جا سکتے ایک عورت مردہ دی مشابت کرن والی ایک جناب دیوس بندہ اور تیسرے نمبر تے والدین دا نا فرمان بندہ جنت دے اندر نہیں جائے گا آگے گھرات اپنے ماں پیان دی عزت کیجئے مادرت نے میری باپ دا گسا نہ کرنا ساڑھے معاشرے دے اندر آج تو سب تو زیادہ اگر کو مظلوم انسان نے تے والدین نے وہ والدین جنہ بڑیاں لاڈا نل پالے آؤ بڑیاں چاما نل پالے آؤ اللہ اکبر اللہ اس اولاد دی خاطر اپنے سکے پائیاں نہ لڑے آؤ اس اولاد دی خاطر اپنیاں سکیاں پہنا نہ لڑے آؤ جسے چاچے تائے نے دے بیٹے نو کو ڈاک دیتا اینے کر کے بازار دے اندر کھڑا ہو کر کے کہندا خبردار کسے نے میرے بیٹے نو کو گل کیتی تسی میرے بھرا ہو گئے تے اپنی جگہ تے میریاں بہناں ہو گیاں تے اپنی جگہ تے میرے یار ہو گئے تے اپنی جگہ تے پر خبردار جے میرے بیٹے دے بارے کوئی گل کیتی پر افسوس او بیٹا آج باپ پوڑا ہو گئے تے بیٹے دی شادی ہو گئے تے بیٹے تے بیٹھیاں دی بیوی باپ نو چھڑکاں مار دی پئیے اللہ اکبر اللہ تے گونگا شیطان بن کے بیٹھا ہے یہ زبان وچوں جملہ نہیں نکلدا کہ اپنی بیوی نو چوپی کروا لوے یہ دے نالوں وڈی بے شرمی تے بے حیائی کی ہو سکدی ہے جس باپ نے سارے رشتہ داراں واسطے سارے رشتہ داراں دے نال اے دے واسطے لڑائیاں کیتیاں اج اس باپ نو اے دی بیوی تو چھڑکاں پیندیاں پئیاں نے اللہ اکبر اللہ اج تو اپنے باپ نو چھڑکاں مروائے گا کل تیرا بیٹا تینو چھڑکا مروائے گا آج تو اپنی ماں نو چھڑکا مروائے گا کل تیری جناب ہے تیرا بیٹا تیری ماں نو چھڑکا مروائے گا اللہ اکبر اللہ آئیے غور کرنا توجہ کرنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اور حقوق العباد دے اندروں اللہ نے پہلا حق والدین دا بیان کیتا اللہ فرماتے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
اللہ والدین دا حق ادا کیجئے اپنے والدین دے حقوق اور والد تو بعد والدہ دا حق میرے وال توجہ کرنا آپ فرماتے ہیں ان اللہ حرم علیکم حقوق الامہات اے کائنات دے لوگو تواڈے تے تواڈیاں ماواں دی نافرمانی حرام قرار دے دیتی ہے اللہ اکبر اللہ نافرمانی ماں باپ دی حرام ہے ماں باپ دے حق ادا کریا کر عزت کریا کر میں اپنے پیغمبر دی گل سناواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عمر 25 یا 26 سال میرے ول ویکھنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عمر 25 یا 26 سال ہے رحمت کائنات دی شادی ہوئی نا حضرت خلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ نو پتہ چلیا تکبیر نعرہ تکبیر شیر رفانی جانشین یزدانی حضرت مولانا قاری محمد علی صاحب ربانی دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا خطیب لسانی شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظ اللہ تشریف لے کے آئے زیارت فرماؤ انشاءاللہ میں چند منٹان دے اندر اپنی گزارشات کو سمیٹاں توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ ماشاءاللہ درود پاک پڑھو در ربانی صاحب دی زیارت فرماؤ تے محبت پیار نہ درود پاک پڑھو جناب محمد صلی اللہ بس کرنا ہاں جی بس کرا میں ذرا درود پاک کیوں نہیں پڑھ دے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے کائنات دے لوگاں نو پیغام دیتا کائنات دے لوگوں مان دا حق کیے میرے پیغمبر علیہ السلام دی والدہ رضائی ماں حضرت خلیمہ سعدیہ میرے پیغمبر علیہ السلام دے دروازے تے چل دیاں آئیاں بائیاں تیاں سالاں بعد حضرت خلیمہ نے اینے کر کے میرے پیغمبر دے دروازے تے پہنچیاں نے آواز لگان والے نے آواز لگائی محمد دے گھر والیوں آڈ تواڈے دروازے تے خلیمہ سعدیہ آئیے حضرت خدیجہ اٹھیاں دروازہ کھولے آؤ ماں خلیمہ نے ایج میرے پیغمبر دے گھر دے اندر قدم رکھیا لوگوں میرے وال توجہ کرنا میرے پیغمبر دیاں نظران حضرت خلیمہ تے پنجا نا رحمت کائنات دیاں کھامپا رہیاں میرے پیغمبر نالے رون دے پہنے تے نالے فرمان دے پہنے میری امی جی آگیاں میری امی جی آگیاں نبی پاک امی جی کی تجارہ نے نالے میرے پیغمبر نے اپنی چادر اتاریے تے حضرت خلیمہ دے نیچے بچھا دیتی ہے اوپر حضرت خلیمہ نو بٹھا دیتا ہے قرآن کہندہ وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ کا انعام دے لوگوں والدین دی عزت کرنی ہے اعلیٰ حضرت خلیمہ نے میرے پیغمبر نو جنم نہیں دیتا صرف میرے پیغمبر نے حضرت خلیمہ دا دودھ پیتے بچپن دے اندر میرے پیغمبر نو لاڈ لڈائے نے نبی پاک علیہ السلام دے محبتوں کی دیا نے اور کائنات دے لوگوں ایک گالت مننی پہ گی بے شک حضرت خلیمہ میرے پیغمبر دی سکی ماں نہیں سی میرے پیغمبر دی رضائی ماں سی لیکن پیار میرے پیغمبر نے سکیاں ماما والے کیتے نے خود حضرت خلیمہ فرما دیا نے اینڈ جدوں میں اپنے لال محمد صلی اللہ علیہ وسلم نو لے کر کے آئی نا میرے گھر دے اندر رحمتاں برکتاں اینڈ میرا بیٹا 8 مہینیاں دا ہویا نا چلن پھرن دے قابل میرے پیغمبر ہوئے نا تے اپنے بھرا بھائی رضائی بھائیاں دے نال بکریاں چران چلے جاندے جدوں حضرت خلیمہ نو پتہ چلدا تے پریشان ہو جاندیاں بے قرار ہو جاندیاں دوڑ کر کے پیچھے جاندیاں میرے پیغمبر نو پکڑ کر کے لے آندیاں گھر بٹھا لیندیاں فرماندیاں بیٹا باہر نہ ڈا کر مینوں ڈر لگدا ہے کتے تینوں دھوپ نہ لگ جائے بیٹا مینوں ڈر لگدا ہے کتے تو گر جاویں تینوں چوٹ نہ لگ جائے میرا پتریلا علاقہ ہے کتے تیرے پیر زخمی نہ ہو جان حضرت خلیمہ میرے پیغمبر نو کول بٹھا لیندیاں گل آئیے تے میں کر دینا چاہنا
میرے پیغمبر نو کول بٹھا لیندیاں تے فرماندیاں من لکینا کہ گلی ماں من لکینا کہ گلی ماں کھیڈ ساویں نگاواں دے من لکینا کہ گلی ماں کھیڈ ساویں نگاواں دے ٹوٹ نہ جاوے ساتھ دی ڈوری ٹوٹ نہ جاوے ساتھ دی ڈوری کی بھروسے نساواں دے من لکینا کہ گلی ماں کھیڈ ساویں نگاواں دے جان باگری تو زورا زوری جان باگری تو زورا زوری آ سناواں میں تینو لوری سینہ میرا سیج تیری سینہ میرا سیج تیری تیلی تکیے نباواں دے من لکینا کہ گلی ماں کھیڈ ساویں نگاواں دے تیری زندگی میری زندگی تیری دیدے میری زندگی تیری دیدے جانا باگر دھوپ شدیدے پیری پالے نیڑ میرے پیری پالے نیڑ میرے خار چب سرنا راواں دے من لکینا کہ گلی ماں کھیڈ ساویں نگاواں دے میرے پیغمبر قدر تے گلی ماں دیاں گلاں سن کے مٹھا مٹھا ہس پیندے مسکرا پیندے قدر تے گلی ماں فرماندیاں نے ہس کے سونا تو جان کھسنے ہس کے سونا تو جان کھسنے میری ساواں دے وچ تم وسنے لا نہ جیڑے کھیڈ ویڑے لا نہ جیڑے کھیڈ ویڑے نین بکھڑے اداواں دے میرے پیغمبر علیہ السلام صرف بچپن دے اندر دودھ پلائے لاڈ ڈڈائے نے بائیوں تیاں سالاں بعد میرے پیغمبر دے دروازے تے آئیاں نے آپ نے اپنی چادر بچھا دیتی ہے ہر کائنات دے لوگوں نو پیغام دیتا کائنات والیو جڑا محمد اپنی رضائی ماں دا احترام کر دے سکی ماں دا کتنا احترام کرے گا حضرت خدیجہ فرماندیاں نے میرے پیغمبر حضرت خلیمہ دے قریب ہو کر کے بیٹھ گئے نبی پاک حضرت خلیمہ نال انج گلاں کر دے پینے جویں سکیاں ماں نال کری دیاں نے اللہ اکبر اللہ آئیے ماں باپ دا حق کے انہاں نو عزت نال مخاطب کیتا دے ادب نال بلایا دے انہاں دے احترام کیتا دے میں پھر بات دہراواں گا اللہ دی قسم کائنات دا ہر نرم جملہ لیا کر کے اپنے ماں باپ واسطے استعمال کریں تے پھر بھی ماں باپ دی عزت دا حق نہیں ادا ہو سکدا اس واسطے اللہ دا قرآن اعلان کر رہے اللہ فرماتے ہیں وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا آیت دا ترجمہ مکمل کراں تے گل ختم کراں باقی تفصیلی گفتگو پھر کتے صحیح اللہ فرماتے ہیں پہلا حق ہے والدین دی عزت کرنی ہے وَبِذِلْ قُرْبَى دوسرے نمبر تے رشتہ داران دے حق ادا کرنے نے والی
یتاما یتیماں دے حق ادا کرنے نے، والمساکین غریباں دے حق ادا کرنے نے۔ اللہ کے فرماندے نے، اللہ فرماندے نے والجاری ذل قربا اپنے گوانڈیاں دے حق ادا کرنے نے۔ اگے اللہ تعالیٰ فرماندے نے وما ملکت ایمانکم اپنے نوکروں تے ملازماں دے حق ادا کرنے نے۔ اللہ تعالیٰ نے سارے حقوق بیان کرن تو بعد فرمایا ان اللہ لا یحب من کان مختالا فخورا، اے کائنات دے لوگو جڑا تکبر کرن والا بندہ رب نو بالکل پسند نہیں، یعنی جڑا ماں باپ نہ سمجھے وہ تکبر کردا ہے، جڑا بہن نو بہن نہ سمجھے وہ تکبر کر دے، جڑا بھرا نو بھرا نہ سمجھے وہ تکبر کر دے، جڑا یتیماں دا خیال نہ کرے تکبر کر دے، جڑا غریباں تو نفرت کرے تکبر کر دے، جڑا گوانڈیاں نو تنگ کرے جناب تکبر کردا ہے، جڑا نوکراں تے ملازماں نو تنگ کرے تکبر کردا ہے، تے تکبر کرن والا رب نو پسند کوئی نہیں۔ آئیے اللہ دا قرآن کی اعلان کر رہا ہے، فرمایا وَنَّدَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَكَفَىٰ بِنَا حَاسِبِينَ۔ قیامت والے دن ترازو قائم ہوئے گا، اللہ تعالیٰ انصاف دا ترازو قائم کریں گے، تے جن نے جدا کا کماریا قیامت والے دن حساب دینا پائے گا۔ آگے جاندہ دعوت فکر دے جاما تے گل مکا جاما، آگے اپنی زندگی پاک کیجئے حق مارن تو، اپنی زندگی صاف کیجئے ظلم تو، کوئی پتہ نہیں کیڑے ویلے پیغام اجل آ جائے۔ نا تھوپریڑی نا چھاں بندے آؤ، نا پیوریڑا نا ماں بندے آؤ، ہر شہنے آخر مک جانا، ایک رینا رب دا ایک رینا رب دا نا بندے آؤ، اڈ مٹی پیران تھلے کل مٹی گھیٹاں تو گونا، اڈ مٹی پیران تھلے کل مٹی گھیٹاں میں گونا، اور جد پتا اے سب نے ٹر جانا، پھر کعبے لئی رونا دھونا، اڈی کی دیاں قبراں بندے آؤ، ہر شے نے آخر مک جانا، ایک رینا رب دا نا بندے آؤ۔ اللہ جڑے پھل سویرے کھڑ دینے سب شامان مرجا جاندے، جڑے پھل سویرے کھڑ دینے سب شامان مرجا جاندے۔ ہائے کڈا سونا پھل کھڑے آؤ سیال کوڑ دی سرزمین تے، اللہ کو اکبر اللہ ایڈی سونی زندگی گزاری، بامبت ماکا قلعہ لچمن سنگھ لاہور دندر ہویا، جنازہ مسجد نبی دندر ہویا، اور جگہ قبر دی غدر تے عثمان دے قدماں دندر ملی، جڑے پھل سویرے کھڑتے نے سب شامان مرجا جاندے، اے دعوے وعدے سب سجنا پل وچے روند وکا جاندے، تم مینوں مار مکا بندے آؤ، ہر شے نے آخر مک جانا، ایک رینا رب دا نا بندے آؤ، تم نال رب رب کرنا ہے، کدی من اپنے نال کریا کر، جو وچ قرآن تے لکھیا ہے تو اس تے عمل بھی کریا کر، کل تے نغت تیری تھا بندیا، ہر شے نے آخر مک جانا، ایک رینا رب دا نا بندیا۔ قال اللہ تعالی کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ ہر چیز نو فنائے ایک رب دی ذات نو بقائے، اے جہان عارضیے، آئیے اپنی زندگی انہا ظلمتوں پاک کیجئے، اور جڑا بندہ
کسے دا حق نہیں کھاندا یقیناً دے دل دے اندر آخرت دی فکر ہے قبر دی فکر ہے جڑا ظالم بندہ بھیڑاں پراواں دے والدین دے رشتہ داراں دے غریباں یتیماں مزدوراں ملازماں دے حق کھاندا ہے سمجھو انہوں قبر بھی بھلیے آخرت بھی بھلیے فکر آخرت کانفرنس دا پیغام اے ہوئیے آؤ اللہ نے جو حقوق العباد میرے تواڈے ذمے لگائے نے او ادا کرن دی اللہ سانو توفیق عطا فرمائے آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین